اسے واسطے تے بابے فرما گیا کاف ککھاں دیاں کھلیاں رہن کھڑیاں چونے دار حویلیاں ڈھیندیاں ویلے اوکھڑے سوکھڑے لگ جاندے ہاں گلاں یاد سجن دیاں رہندیاں نے تاجدار ختم نبوت ایک عورت اپنے بچے قربان کرے تے اپنے مالک دے دین دا نقصان گوارا نہ کرے قیامت علیہ دن وہ بھی کھڑی ہونی ہے تے پاکستان دے وہ چودھری پاکستان دے وہ وڈیرے تے سردار تے جناب اعلیٰ ایم پی تے ایم این اے بھی کھڑے ہونگے جڑے 2 مرلے زمین دے جھگڑے تے بندوقاں کاٹ کے 500 بندہ لے آندے نے لیکن ناموس رسالت دا مسئلہ ہوئے صرف روڈ تے کھڑے ہو کے لبیک یا رسول اللہ کہندے ہیں بھی کہندے ہیں یار انہوں کوئی گل نہیں کوئی نہیں آندی انہوں لڑائی تو علاوہ کوئی کم ہی نہیں جدو تیرے سامنے میرا ویر ایک مرلہ زمین دی اوقات ہوئے زیادہ تے نبیان دے تاجدار دے دین دی اوقات ہوئے تھوڑی تے پھر میرے بھائی تینوں اپنے آپ تے افسوس کرنا چاہیے ساڑھے نال نہیں لڑنا چاہیے پھر میرے ویر تینوں اپنے آپ دے ہوتے غور کرنا چاہیے کہ تو کتے کھڑا ہویا ہے ساڑھا تے کم میں ہوکا دینا ساڑھا کم میں ڈاکیے دی طرح ڈاک پہنچانا تیرے کو لا کے پہنچا دیتی تیری مرضی ہے قبول کر نہ کر اے کی نہ ہے جی کرتو شریف دے اندر کوئی ڈاکیا آوے ڈاک دین بوٹ ہوں دے پھٹے ہوئے ہون کپڑے لیرو لیر ہون تو جناب آ کے ڈاک پکڑائے کدی تسی دیکھے ہے یہ جناب ایندے تو ڈاک نہیں لینی جی پہلے کپڑے وال پا کے آئے جوتی وال پا کے آئے پھر ڈاک لینی ہے اس ویلے تے بھاج کے لفافے نو پہندے ہو کہ جناب اے ساڑے وال آئی ایندے کپڑے نال سانو کی لگے اے چنگا مند ہے خسمہ دا سر کھائے پیغام تے ساڑے واسطے لے کے آیا ہے تے پھر مولوی دی واری منہ کیوں بنا لیندے ہو مولوی بھی میرے جیسا سمجھ لیا کرو چلو برا ہی صحیح تو انہوں پسند کوئی نہیں لیکن اے دیکھ لو کہ پیغام تے دین علی نبی سونے دا تیرے واسطے لے کے آیا اقبال کہنا ضمیر پاک و نگاہ بلندو مستی شوق اے دولت مسلمان دی ضمیر پاک و نگاہ بلند و مستی شوق نہ مال و دولت کاروں نہ فکر افلاتوں ضمیر پاک سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کہ عالم بشریت کی زد میں ہے گردوں اور علاج آتش رومی کے سوز میں ہے تیرا علاج آتش رومی کے سوز میں ہے تیرا تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا فسون تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا فسون مطلب کی ہے تیری تے نجات سی جناب اعلیٰ روحانیت دے اندر تیری تے نجات سی محمد عربی دے طریقے دے اندر پر تیرے دماغاں دے ہوتے یورپ دا جادو چڑھیا ہویا